علیکم جی پنجابی کامکس دی آڈینس، کی حال ہے تہاڈا؟ اج دا ساڈا ولاگ جیہڑا ہے نا، اوہ اک صدقہ جاریہ ہے۔ صلح کرانا ثواب دا کم ہے۔ ساڈے دو بھرا جیہڑے نیں، عرصہ دراز توں اوہناں وچ ناراضگی چل رہی ہے تے اج اسی اوہناں دی صلح کراواں۔ پہلے اسی صلح کراواں گے بابا حیدر شاہ تے اسامہ قریشی صاحب، جیہڑے عرصہ دراز توں ناراض آن، اوہناں دی اسی جپھی لواواں گے۔ اس توں بعد ساڈے پنڈ دا اک ابھردا ہویا ستارہ جناب بلبل چمنستان جناب صدی احمد کیلانی صاحب، جیہڑے رائے یاسین کھرل نال کافی لمبے عرصہ توں ناراض ہے، اج اوہناں دی وی صلح کراواں گے۔ اسی سارے ویر جیہڑے ایتھے اکٹھے ہوئے آں، ایہہ اوہناں دی صلح واسطے اکٹھے ہوئے آں۔ ساڈی ساریاں دی محنت ہے۔ کیلانی صاحب دا وی ترلا ماریا ہے۔ کیلانی صاحب، تہانوں پتہ ہے کوڑے کڈے نیں، مساں جا کے منے نیں، ٹھیک ہے، پیزا بھاویں اوہ نہ کھوان پر من گئے نیں۔ جلے ای اوہناں کول پچھیا، اوہناں آکھیا جی میرا اکاؤنٹ خالی ہے۔ پتہ نہیں ایہہ کیہڑے بینک وچ رکھدا پیسے سارے، جلے ساڈے کول 500 روپیہ جیب وچ پا کے لیاوندا۔ لہٰذا کیلانی صاحب، اج بھاویں سجیوں سنو، بھاویں کھبیوں سنو، ٹھیک ہے، پیزا تہانوں پے گیا۔ اچھا جی، سب توں پہلے جناب ملک طاہر صاحب، تسی ایہہ ہار جیہڑا ہے نا، ایہہ صدی احمد کیلانی نوں پیش کیتا جائے تے آپ اگے اٹھو جی کیلانی صاحب، ماشاءاللہ، جیہڑا ہے نا۔ رائے یاسین کون؟ رائے یاسین دا تے تہانوں پتہ ہی کوئی نہیں نا کون ہے۔ تسی ہار صدی احمد نوں پاؤ نا۔ صدی احمد نوں پا دیو۔ کلیپنگ! ٹھیک ہے۔ یار، میں کھلو جا۔ بڑا تو کاہلا ہے۔ ہلکا ہویا ہے ایہہ تاں۔ اچھا، پڑھ لے، 1 منٹ جپھی توں پڑھ، پیزا کھواویں گے یار میرے کو۔ اوکے۔ کرسپی۔ لارج، نال 1.5 کلو دی بوتل۔ ٹھیک ہے، ہن جپھی پائیں تے ذرا طبیعت تے۔ نہیں، نہیں، پہلے پھل پیش، اک کڈھ کے یار۔ اے نہیں، ایہہ رہن دے، دوسرا ہے۔ ایہہ سارے ہی انج ہونے نیں۔ ایہہ سارے ہی انج۔ نہیں یار، سارے ہی ہون۔ جی۔ دوستی دا چٹا پھل ہی ہوندا یار۔ اچھا، ہن بلال مارا تے بھتریا کدھر؟ او بس۔ اسامہ ہن اوئے، ایتھے تاں ہو گئی ہے۔ پھل پانے نہیں۔ او ایتھے آ کھلو جی سامنے۔ آؤ جی، ہر دل عزیز شخصیت جناب۔ لو جی، ساڈے کول ہار تے۔ اج توں بعد لڑنا نہیں، زندگی ہے تھوڑی جہی، ٹھیک ہے۔ 4 دن دی زندگی ہے، تسی مہینے والا پیکج لا لیندے ہو، تے مہربانی کر کے بابا جی۔ او سا، ہو گیا یار۔